کجدا ہے۔ لوگ کہندے نے مولانا تانوں یہ ٹوپی بڑی سجدی ہے، مولانا تانوں سوٹ بڑا سجدا ہے، اے گھڑی تانوں بڑی سجدی ہے۔ اللہ دی قسم جے شادرہ دے رہن والیو، سجدہ کلے اللہ نو ہی سجدہ ہے، سجدہ اللہ دے علاوہ کسی نو سجدہ ہی نہیں۔ اللہ میرا سونا ہے، اللہ میرا سونا ہے، جنوں سجدہ سجدہ ہے، رزق بھی دیندا ہے، نالے عیب بھی کجدا ہے۔ اللہ شارک تو بھی قریب دسے، او دا جگ وچ کوئی نہ شریک دسے۔ اللہ میرا سونا ہے، اللہ میرا سونا ہے، جنوں سجدہ سجدہ ہے، رزق بھی دیندا ہے، نالے عیب بھی کجدا ہے۔ پہلا خوش نصیب جنوں اللہ ویکھ کے مسکراندے نے، عقیدہ توحید تے ڈٹ جان والا بندہ۔ دوسرا خوش نصیب کون ہے؟ جنوں اللہ ویکھ کے مسکراندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، بندہ رات نو تھکیا کیا، رات نو اپنے بستر تے آیا، آرام کرن لگ گیا، او دا نرم گرم سونا بستر دے کولے، او دی خوبصورت بیوی بھی او دے کولے، مگر ادھر نماز تہجد دا وقت ہو گیا، پچھلی رات دا ٹائم ہو گیا، انہیں اپنا بستر چھڑیا، اپنی خوبصورت بیوی تو الگ ہویا، وضو بنا لیا ہے تے مصلا ڈال آئے۔ جدوں ادھی رات نو اپنا آرام چھڑ کے بندہ نماز تہجد پڑھن لگ جاندا ہے، اللہ اینوں بھی ویکھ کے مسکران لگ جاندا ہے، اللہ اینوں ہی ویکھ کے تبسم فرماندے نے، واہ میرا بندہ، میرا بندہ، او میرے فرشتیو تکو نا، میرا بندہ دنیا ستی پئی ہے، میرا بندہ مینوں مناندا پیا ہے۔ میرے بندے نوں بڑی تھکاوٹ سی، اونوں اپنا آرام بھی بڑا پیارا، اونوں اپنی بیوی بھی بڑی پیاری، پر میرے نالوں بہتے پیارے نہیں۔ یہ میرے دربار اندر آ گیا ہے، اور ویکھو میرا بندہ میرے سامنے گڑ گڑاندا پیا ہے، ویر جی نماز تہجد پڑھیا کرو، میری ماؤں بہنوں نماز تہجد پڑھیا کرو، نماز تہجد پڑھنے والے بن جو۔ نماز تہجد اللہ دی لاڈلی عبادت جے، ایتھے جانے لوکاں دے ڈیریاں تے ترلے پانا ہے، کدی او دے ڈیرے تے، کدی اس چودھری دے ڈیرے تے، اوے دنیا والے ایک بار تیرے کام آن گے، دو بار تیرے کام آن گے، تین بار آن گے، پھر تانے مارن لگ جان گے، پھر گلاں کرن لگ جان گے۔ لاہوریا کدی رب دا ترلا ماریا کر، اللہ دے دربار چایا کر، لوگ گلاں کر دینے تے میرا مالک کہندا وقال ربکم ادعونی، آؤ میرا بندہ مانگ میرے کولوں، کر میرے کول سوال میں تینوں عطا کراں۔ نبی پاک فرماندے نے پچھلی راتی روزانہ اللہ پہلے آسمان تے آ جاندے نے تے اللہ آوازاں ماردے نے، ہے کوئی میرے کول منگن والا، ہے کوئی سوال کرن والا، معافی منگے میں معاف کر دیواں، اولاد منگے میں اولاد دیواں، صحت منگے میں صحت دیواں۔ اللہ پہلے آسمان تے آیا مگر تو نہیں آیا رب دے دربار اندر۔ لاہوریو ساڈی ادھی رات تے فیس بک تے گزر دیئے، واٹس ایپ چلاندیاں گزر دیئے، یوٹیوب چلاندیاں گزر دیئے، ادھی رات نہ اسی یاراں دیاں گپاں تے مجلساں تے فلماں تے گانے گزار دینے ہاں، تے جدوں اس مالک نو منان دا ویلا ہوندا ہے اسی خراٹے مار دے پیونے ہاں۔ اللہ دیا بندیا چاہنا ہے اللہ مینوں اپنا مقام دے دے وے، نماز تہجد پڑھیا کر، میری ماں بہنے اولاد دی خواہش ہے نماز تہجد پڑھیا کر۔ نماز تہجد اللہ دی لاڈلی عبادت ہے، لاڈلی عبادت۔ تسی اولاداں والے بیٹھے ہو، جڑا بچہ ہوئے نا لاڈلا، وہ جدوں زد لا لے تو پھر بھاویں سانوں گوانڈیاں کول پھڑنے پی جائے، وہ دی زد تے پوری کرنے آ نا، تے اللہ نو تک کتوں پھڑن دی لوڑ ہی کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے خزانے اس قدر وسیع نے، ہر مخلوق اپنی منشا دے مطابق لے جائے۔ اللہ کہندا میرے خزانے چ اتنی کمی بھی نہیں ہوندی کہ کوئی پرندہ سمندر وچ ٹوبی مار کے اپنی چونج ایک پانی دا قطرہ لے جائے، جدے ایڈے وسیع خزانے ہو دے در تے آندا نہیں تے دنیا دے چودھریاں دے پیر پھڑی پھرنا ہے۔
رب دے در تے آیا کر لاڈلی عبادت نماز تہجد لا زد رب دے سامنے اللہ جی مینوں اپنا مکان چاہیدا ہے اللہ میرے کول کاروبار کوئی نہیں مینوں کاروبار چاہیدا ہے اللہ میرے کول اولاد کوئی نہیں مینوں اولاد چاہیدی ہے اللہ مینوں اچھا جیون ساتھی چاہیدا ہے نوجوانوں کاہنا نجومیاں کول جا کے ایمان جو ضائع کرنا ہے تے مال ضائع کرنا ہے رب کول منگیا کر نماز تہجد پڑھ کے رب کول سوال کریا کر میری ماں بہن دنوں دی نیک کاجاب دی بات پوریاں کرنا چاہتے ہو تے پھر نماز پڑھو تہجد والی تے رب کو منگیا کرو میرا اللہ کنا غفور رحیم ہے اللہ نو پتہ ہے شادرہ دے رہن والے نے دن دے اجالے چ ناپ تولے چ کمی بھی کیتی ہے شراباں بھی پیتیاں نے زناکاریاں بھی کیتیاں نے چوریاں بھی کیتیاں نے لوکاں دے حق بھی مارے نے پر پھر بھی سال اندر ایک رات بھی انج دی نہیں ہے کہ اللہ پہلے آسمان تے آ کے آوازاں نہ ماردا ہے کوئی میرے کو منگن والا ہے کوئی سوال کرنے والا میرے کو معافی منگے میں معاف کرا اوے دن دے اجالے چ پاپ کرنے والے آ جا رات دی طریقی چ معافی منگ میں تیرے پاپ تو چھڈا آؤ میرا بندہ کر میرے کو سوال میں تینوں معاف کرا مانگ اولاد میں اولاد دیواں مانگ روزی میں روزی دیواں اسی آندے ہی نہیں رب دی بارگاہ اندر اللہ روزانہ پہلے آسمان تے آندا ہے تینوں دین واسطے ویر اٹھیا کر دی رات نو منایا کر کائنات دے رب نو اے رب سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے معافی منگو تا معاف لجپال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی کدے ویڑے اور جنوں میرا اللہ خوشحال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے دن چڑھ دے جی میں تارے لوک جاندے نے اوے دن چڑھ دے جی میں تارے چھپ جاندے نے او دی زندگی چوں دکھ ایویں مک جاندے نے او دی زندگی چوں غم ایویں مک جاندے نے او جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے نماز تہجد پڑھنے والے انہوں ویکھ کے بھی اللہ مسکرا دے نے تیسرا خوش نصیب تسی تھکتا نہیں گئے اکے بھی نہیں توجہ ہے وے تیجا دساں بندہ ہن تو تیسرا خوش نصیب جنہوں ویکھ کے اللہ تعالی مسکران لگ پیندے نے اللہ فرماندے نے وَيُسِرُونَ عَلَىٰ انفسہم ولو کان بہم خصاصہ تیجا خوش نصیب جذبہ احسار رکھن والا احسار کرنے والا احسار بتائے لاہوریو کنوں کہندے نے اپنی ضرورت دے باوجود دوسریاں دے کام آنا اینوں جذبہ احسار کہندے نے بندے نوں اپنی بھی ضرورت ہے بندہ آندا میں اپنے بھائی دے کام آواں میں اپنی بہناں دے کام آواں رشتہ داراں دے کام آواں محلے داراں دے کام آواں احسار کرنے والے بندے نوں اللہ ویکھ کے مسکراندے نے آج لوگ کہندے نے مولانا کیویں کسے دے کام آئیے مہنگائی بڑی ہو گئی ہے حالات ہی بڑے خراب ہو گئے نے ویر جی سارے انہوں پتہ ہے حالات خراب نے مگر میرا رب انہاں نوں ویکھ کے مسکراندا ہی انہاں نال پیار کردا ہی جڑے اپنی ضرورت دے باوجود بھی لوکاں دے کام آندے نے ضرورت دے باوجود بھی غریباں مسکیناں محتاجاں دا خیال کردے نے احسار کرنے والا بن جائے احسار کرنے والا اللہ اکبر بڑی معذرت دے نال مسلمان احسار والا ہونا چاہیے اسی الٹ ہوئے پے ہاں ساڈے معاملات علیحدہ ہوئے پے نے او بندہ اپنی دکان تے تویز لائی بیٹھا کیوں لایا ہی بھائی آندا تویز بابا جی نے بنا کے دیتا تیری دکان بہت ہی چلے گی تے نال دے دی بند ہو جائے کیوں تویز لایا ہی اکھے نال دے دی دکان بند ہو جائے ماشاءاللہ صحیح کر رہے ہو اچھا تو کسے دا رزاق ہے تیری میری کی حیثیت ہے کہ اسی روزی بند کر سکتے ہیں لوکاں دی
तवीज़ां नाल रोज़ियां बंद होंदियां ने लोगों दियां। ईमान किथे गया, अकीदा किथे गया। वफ़िस समाई रिज़्क़ुकुम वमा तुअदून, रिज़्क़ दे फैसले मेरा अल्लाह आसमान ते करदा है। तेरी मेरी किया किसी का रिज़्क़ तू ना घटा सकना है ते ना वधा सकना। अगर तवीज़ लाया भी वह रिज़्क़ बंद हो जाए, माशाअल्लाह अपने ईमान का बेड़ा धो दिता ही। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तुहाडे विचों कामिल अखलाक वाला बंदा होए जेड़ा जो अपने वास्ते पसंद करे अपने मुसलमान भाई वास्ते भी पसंद करे। साडा अजीब मामला है, असी दूसरे अपने वास्ते पसंद करते हो भी साड़ी दुकान बंद हो जाए, साडा कारोबार तबाह हो जाए, ਉਹਦੇ वास्ते कीती बैठा, हसद च मारिया पिया। याद रखो लाहौरियो, जिन्होंने लोगों के दिल च हसद होवे अल्लाह उन्होंने फकीरी मुसलत कर देंदे जे, ते जिन्होंने लोगों ने हसद किया जाए अल्लाह उन्होंने मिस्र का बादशाह बना देंदे जे। भरावां हसद किया सी ना ते मंगण गए सन कि नहीं गए सन। हसद ना करया कर, मुसलमान ते एहसार करने वाला होंदा है यार, खैर खाई करदा मुसलमान। मैं पढ़ रहा सी एक अहले हदीस रिसाले अंदर कि अमेरिका का एक नौजवान जोड़ा अंग्रेज़ ने, उन्होंने नवी नवी शादी, उन्होंने बड़ा शौक होंदा है सैरो तफरी का। वो सैर के बहाने तुर्की के इलाके च आ गए, उत्थे आके जनाब शहर के पिंड देहात उन्होंने रात पै गई। तुहानूं पता पिंडां च होटल नहीं ना होंदे ठहरन वास्ते। वो किसी मुसलमान नौजवान को मिले, उन्होंने कह लगे भाई जान असी परदेसी हाँ यार, रात ठहरना कोई होटल मिल जाए। वो समझ गया बंदे परदेसी ने तो रात पिंड च होटल कितों लभे, वो अपने घर लै गया। उन्हें जिस तरह का खाना सी उन्होंने पेश किया, अपने कमरे च बिस्तर दिता जी आराम करो। सुबह उठे ना, ये बंदा भी कोई नहीं, उनके बच्चे भी कोई नहीं, बीवी भी कोई नहीं, वो लभन भी किथे गए। बाहर देखे एक दरखत है, दरखत के नीचे ओदी बीवी भी ओदे बच्चे भी, वो खुद भी दरखत थले सुते पे। उन्हें कहा भाई जान तुहानूं की होया इत्थे सुते हो? कहने लगे कुछ नहीं होया, आराम कर रहे हैं, सुते पे हैं। तुसीं इत्थे यार तुहाडा घर है अपना, तुसीं इत्थे सौंगे? कहने लगे जी माड़े बंदियां, इक्को ही तो कमरा है साडे कोल, उत्थे तुसीं मेहमान सी तुसीं सौंगे, असीं दरखत थले सौंगे। उन्हें कहा यार इंज कौन करदा किसी वास्ते? परदेसी बंदे ना